نبی کریم علیہ السلام فرمائے قیامت دے نشانی ہے غریب قسم دے لوگ بکریاں دے چرواہا وجہ وجہ عمارتاں بنا کے فخر کرے سن ذرا اپنے سجے کھبے تے قربان ہے تے وسطی تے علاقے تے رشتہ داریں تے نظر گھماؤں کوئی ہو جیاں چکر نظر اندے یا نہیں ہوندا ہاں جی اندے سمجھ آگئی ہے نا نبی کریم علیہ السلام فرمائے غریب بھی ہے ایک غریب ہے وال نماز تے نہیں اندہ ایک غریب ہے والا چار چار ڈبیاں سگریٹ جا پیوے لے اے غریب حکا نہیں پیا چھوڑیں دا اے غریب نسوار کو حلوہ سمجھ کے نہیں چھوڑیں دا کھاتی پہ اے غریب لیکن مشرک ہے اے غریب نال چوریاں کریں دے اے غریب نال بدکارے دے زانی ہے اے غریب نال رات دا شراب دیا کپیا منگوا کے خوشا منیں دے اے غریب تے ملنگے تے کنجرے کو سلے بغیر شادیاں نہیں کریں دا میرے نبی کریم فرمائے ایک او بندہ جڑا غریب ہو کے تکبر کرے سی اللہ قیامت علیہ کو دیکھن گوارا